السلام علیکم گائز، میں محمد نعیم اور تسیں دیکھ رہے ہو پنجابی ولاگ 133۔ امید کردا کہ سب خیر و خیریت نال ہووگے۔ ماشاءاللہ جی، ساڈے کول تے نا تقریباً ہفتہ ڈیڑھ توں، 2 ہفتے توں مسلسل موسم اس طرح دا ہی ہے، کدی دھپ، کدی بدل، کدی بارش۔ تے میری کوئی تھوڑی جیہی طبیعت نہیں ٹھیک ہے کل دی، کافی زیادہ طبیعت خراب سی۔ رات دوائی لئی، میڈیسن، تے کچھ بہتر ہے فی الوقت۔ تے ہن گلا ہے، آواز، رات تے بہت زیادہ طبیعت خراب سی۔ اور تسیں چیک کرو نظارہ موسم دا، دیکھو ماشاءاللہ بدل ہی بدل نیں ہر طرف۔ چیک کرو، ہر پاسے چوطرفہ یعنی کہ دیکھو نا، بدل ہی بدل نیں۔ ادھر تاں تہانوں کالے بدل نظر آ رہے اور ایہہ سامنے ہے سوا تے اتھے ہے جی سورج۔ بارش دا موسم بن رہیا فیر دوبارہ۔ چلو اللہ خیر کرے، اللہ دے رنگ نیں جی، جس حال چ رکھے انسان نوں راضی رہنا چاہیدا۔ ایہہ دیکھو جی، ایہہ میری بیگم نے ماشاءاللہ برتن رکھیا ہوندا پرندیاں دے پانی واسطے۔ فی الوقت میں پانی نہیں پایا ایہناں دے وچ۔ دوسرے ادھر پئے نیں برتن، اک اوہ پیا، اک آہ تھلے۔ گرمیاں دے وچ پرندیاں دی دیکھ بھال بہت ضروری ہوندی ہے، کیونکہ اسیں ہی اوہناں بے زباناں دا سہارا بننے آں۔ دیکھو تسیں ماشاءاللہ ہوا چیک کرو کہ سامنے فلیگ لگا ہویا پاکستانی، کس طرح ہے دیکھو تیز، یعنی کہ نا ہوا دے نال۔ اور سیکنڈ ٹائم ہے دن دا، پہلا ٹائم ہے، ماشاءاللہ موسم بہت پیارا، ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی ہے۔ ہر طرف یعنی کہ چینجنگ ہی چینجنگ دا ماحول ہے۔ تہانوں اک ہور چیز وکھانا کہ اکثر تسیں میری ویڈیو وچ تھوڑا بہتا کتے دیکھیا ہونا پہلے، تے ایہہ ساڈا دروازہ نا، تے سامنے ساڈے دروازے دے پہلے اتھے ایہہ جیہڑا دروازہ تسیں دیکھ رہے ہو نا، ایہہ پہلے سیڑھیاں دے سامنے اتھے ہوندا سی دروازہ۔ ہن مالک مکان نے اک تھوڑی جیہی کیتی چینجنگ، ایس جگہ تے دروازے دی جگہ تے بنا دتا ایہناں نے واش روم اور اتھے لا دتا ایہناں نے دروازہ۔ ماشاءاللہ بہت پیارا نظام بن گیا ایہناں دا۔ ایہہ فی الوقت کرایہ دار یعنی کہ اتھے نہیں ہے، کتے گئے ہوئے نیں۔ اوہناں نے کہیا بھئی چلو گھر خالی ہے، اونی دیر تک اسیں کچھ نہ کچھ ایہدی مرمت دا کم کر لئیے، کوئی بہتری کر لئیے ایہدے وچ نا۔ اک فائدہ ایہہ وی ہویا کہ بھئی چلو اگے ایہہ جیہڑی جگہ سی نا، اتھوں گولائی ہوندی سی، تھوڑی جگہ تنگ ہوندی سی، مطلب کوئی سامان وڈا لے کے آنا جانا مشکل ہوندی سی۔ ہن ایہہ جگہ وی کھلی ہو گئی، ایہہ اک سٹیپ ادھروں بن گیا، دو، اتھوں آرام نال اترو یا ادھروں دی ایس سائیڈ توں آؤ آرام نال تے تھلے ٹھشا ٹھش۔ او تہاڈی خیر ہوئی، میں تاں پریشان ہو گیا۔ میں کہیا میرے سائیکل نوں کی ہو گیا؟ میرا تاں سائیکل ٹنگو ٹانی ہویا کھلوتا۔ ایہہ چیک کرو یار، آپے سیڑھیاں اتے چڑھیا یار۔ اصل چ اچھا، اج باہر ہو رہیا تھوڑا جیہا کم تے میرا سائیکل چڑھ گیا اتے۔ تے سائیکل دی تسیں کھلونی ویکھو، اٹ تھلے رکھی جی ساڈے اج۔ السلام علیکم جی۔ او ماشاءاللہ جی، ماشاءاللہ، ادھر تاں وڈے وڈے کم کر چھڑے آ۔ میں نا اصل چ بھاجی کی تھوڑی جیہی طبیعت نہیں سی اج سیٹ۔ ڈاکٹر صاحب، کی حال آ؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے۔ ہاں، ڈاکٹر صاحب بس اصل چ جدوں ساڈی طبیعت خراب سی، اودوں ڈاکٹر صاحب گھر سن تے اسیں ڈیوٹی تے ساں۔ ہور ڈاکٹر صاحب، طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ہاں بھائی، ایہدے برابر تے کہ جیویں ویسے کرایہ میٹر دا کرے؟ کنا؟ ایہدے برابر؟ صحیح۔ تے اتھوں بنا دئیے، اوہ ریمپ جیہا بنا دئیے۔ سدھا بناؤنا؟ سٹاپ بن جائے گا۔ نہیں، اتھے اوہ برابر نہیں کرنا سارا، کیونکہ اوہ سائیڈ جیہڑی ادھروں سارا پانی رڑھ رڑھ کے ادھر نوں آ جاندا، اتھے ساڈے بوہے تے آن کے کھلو جاندا۔ باقی ویکھ لو، میں تے کہیا شاید سارا ہی کرن لگے اتھوں۔ اتھوں جی اوہ جتھے کھلوتے نیں نا بھائی مصطفیٰ ہونی، ادھرلے پاسوں سارا پانی رڑھدا تے سارا ادھر ہی ساڈے بوہے تے اگے۔ بڑے دناں توں بعد ایہہ کوشش کیتی کہ چلو اسیں اپنے بوہے تے اگوں نا گٹر تھوڑا جیہا اچا کر کے نا تے ایہدے نال ہی مطلب جیویں ادھر ریمپ بنایا، اس طرح ہی کوشش تے ایہہ کہ بھئی ریمپ بنا کے اپنا دروازہ اسیں اچا کر لئیے کم از کم، کیونکہ ساڈا حالانکہ اینا پانی ساڈے گٹر دا اوور فلو نہیں ہوندا، لیکن سائیڈاں توں پانی سارا آن کے ساڈے بوہے اگے کھلو جاندا ایس جگہ تے سارا اتھے۔ تے ہن کوشش کرنے کہ بھئی ایہہ جیہڑا نا، ایہہ مکمل ہی ادھروں دروازے تک ہو جاوے برابر۔ اگر ایہنوں برابر نہیں کردے اچا، تے فیر ایہہ چیز جیہڑی ہے نا، ایہہ نقصان دہ ہے فیر، کیونکہ بالفرض کسے ٹائم کوئی کار وغیرہ گزردی ہے نا، اوہنوں فیر ایہہ چیز جیہڑی ہے نا، ایہہ خطرہ دہ ہیگی۔ تے جدوں اگر اتھے ریمپ بن جائے گا، تھوڑا جیہا اچا بن جائے گا، سلوپ ٹائپ جیویں ادھر بنی ہے نا، اس طرح گٹر دے ادھر ادھر تھوڑی سائیڈ تے سلوپ بن جائے گی نا، توڑو توڑ ایس گلی دے وچ، فیر ایہہ ہے کہ بھئی اک تاں ساڈا کم از کم دروازے نوں اندر لنگھن واسطے سانوں سکون رہے گا، اور کوئی جیہڑی گڈی گزردی اوہدے واسطے وی اتھوں جگہ بیسٹ ہو جائے گی۔ اس طرح صرف گٹر اچا کر دئیے بس، کہ یا ادھر نوں اپنے بوہے اگے بناؤنا سی ریمپ تھوڑا جیہا؟ بناؤنا، میں تاں کہندا ادھروں بناؤنے آں۔ نہیں، تہاڈا پہلا ذہن کی کہ بھئی ایہہ گٹر توں ادھر ادھر اپنا بوہے اگے بنا لئیے ریمپ؟ ایہناں صرف بس گڈی دا مسئلہ بننا نا، کیونکہ دیکھو کافی، ہاں جی، ہاں جی۔ وچوں دی رکھ لواں گے نالی ماڑی جیہی۔ ماڑی جیہی رکھ داں گے یا نہ وی رہی تے تاں وی اوہدے واسطے، پانی واسطے ہے، گٹر واسطے جیہڑا پانی باہر دا کوئی ہویا تے۔ اک وار نال ہی بڑا اچا آ گیا۔ ہاں جی، کافی فرق پے گیا ہے جی۔ اللہ خیر کرے جی۔ دوائیاں لئیاں راتیں، ڈیوٹی دے دوران طبیعت بہت زیادہ خراب ہو گئی سی تے آواز بہت خراب سی۔ فیر دوائی کھادی، دوائی کھان توں بعد مڑ کے فیر انج لگے بئی جیویں نا سر نوں چکر جیہے تے الٹیاں۔ ایہہ ہن جی دوائیاں۔ دعا کرو کہ اللہ صحت دیوے۔ میں مطلب یعنی کہ جلدی کیتے نا، مینوں مطلب کوئی وی مسئلہ ہو جائے نا، کوئی بخار ہو جائے، نزلہ، کھانسی یا کوئی معدے دا کوئی مسئلہ یا کوئی ہور کتے کوئی جسم چ درد، میں کدی کوئی دوائی نہیں لیندا، کدی نہیں لیندا۔ لیکن جدوں میرے گلے دا مسئلہ بندا نا، گلا میرا پکدا، میں اودوں فوراً دوائی لینا، کیونکہ گلے دی وجہ توں مڑ کے فیر نہ کوئی چیز کھادی جاندی، نہ پیتی جاندی، نہ ہی گل کیتی جاندی۔ تے واحد اک ایہہ چیز ہے جیہدی وجہ توں میں فوراً دوائی لے لینا، باقی میں جلدی دوائی نہیں لیندا۔ میں کہنا کہ آہستہ آہستہ خود ہی آرام آئے گا یا بندہ ہلکی ڈوز لوے۔ ایہہ راتیں فیر لئیاں نیں ہیوی ڈوز تے، پر اللہ کرے پہلے نالوں کافی بہتر ہے کوئی، باقی تسی دعا کرو۔ ملدے آں فیر بریک توں بعد۔ ہاں جی، ماشاءاللہ کم جاری ہے جی، اللہ خیر کرے۔ بن گیا فیر اوہی پروگرام فائنل؟ اوہ فیر نہیں ہوندا سی، اوہ بہت اچا ہو جاندا سی۔ ہاں جی۔ اچھا، نیواں کیتا فیر ہن؟ عوام نے وی گالاں کڈھنیاں سی کہ ہاں بئی ایہہ نہیں، اوہ باہر پٹیا فیر۔ ہاں۔ صحیح۔ چلو جی، اللہ خیر کرے۔ نہیں لا دینا تینوں پائیا پائیا تے چل آ جا، آنٹی نوں دے جا۔ ایہہ ہے جی ورکنگ ہو رہی، اللہ خیر کرے۔ صبح نوں فیر آ کے دیکھاں گے بئی کی ایہدی فائنل کنڈیشن ہے۔ ایہہ یار منڈے نوں۔ او سوری، دہیں، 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 دہیں یار، دہیں۔ پائیا دہیں دے، ہیں؟ دہیں منگا دے۔ ادھا کلو اودن کھڑیا سی کل تے پرسوں۔ پائیا ہے، ٹھیک اے؟ پائیا دہیں دے۔ ہاں۔ ٹھیک اے محسن؟ محسن؟ ٹھیک اے؟ اوکے۔ میں تے فائنلی کر لئی ڈیوٹی دی تیاری اور روانگی، اللہ خیر کرے۔ باقی کم کار تے چل رہیا گھر دے اندر۔ تے کل نی ڈیوٹی تے، طبیعت وی کوئی ہے سیٹ کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ فیر ڈیوٹی ضروری اے، مجبوری وی اے، ضروری وی اے۔ ہاں جی گائز، ایہہ ہے جی فائنل ایہدی لک کہ کس طرح اسی اپنے دروازے دے اگوں کیتا ہے۔ سائیڈ توں تھوڑی جگہ چھڈ دتی تاکہ اگر پانی وغیرہ کوئی زیادہ ہوندا، کراسنگ اگر ادھر ادھر کردا تے چلا جاوے پانی۔ اور دروازے دے اگوں اک وچوں کم از کم سانوں ہن نکلنا اور آنا جانا سوکھا ہو جائے گا۔ دروازے دی سائیڈ توں اچی کر لیا سی۔ اور ساڈی ویڈیو اچھی لگی ہووے گی، ویڈیو اچھی لگی ہووے تاں لائک کر دیا کرو، چینل تے نویں ہو تاں چینل سبسکرائب کر دیا کرو، نال لگے گھنٹی دے بٹن نوں، بیل آئیکن نوں پریس کر دیا کرو۔ ملدے آں نیکسٹ کسے اچھی ویڈیو نال، تب تک اپنا خیال رکھو، اللہ حافظ۔